محمل دے کول دے عالیہ دی آواز بیان دی جابر جیڑی گل میرے بچڑے نال کی دی ہی گواری ہوا گل دہرا جنہ میں نال دوسمات میاں نہ پیارے نوکران دعا کر کے جا رہے ہیں پھراوا خاندان نال آباد رہو حسن دے سو جانی اس میں بٹھا دے سو حد بکر دے سو تسی بھی ہے سمجھو تو میں کردہ لایا قرآن میرے سر دے رکھا عالیہ دی آواز آنی جابر میں محمل دوین اللہ